تنظر ماذا ترى. حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا کہ بیٹا میں راتی ایک خواب ویکھیا ہے، میں راتی ایک خواب ویکھیا ہے، تیری گردن ناز نیت میں چھری رکھ کے، تیری گردن ناز نیت چھری رکھ کے میں تینوں ذبح پیا کرنا، تیری چھاتی تے گوڈا رکھ کے میں تینوں ذبح پیا کرنا. بیٹا ذرا تسی وی دسو اے تواڈی اس خواب دے متعلق رائے کی اے؟ پدر بولا کہ بیٹا آج میں نے خواب دیکھا ہے. پدر بولا کہ بیٹا آج میں نے خواب دیکھا ہے، اور کتاب زندگی کا ایک نرالا باب دیکھا ہے. بیٹا میں زندگی دی کتاب وچ ایک نرالا باب ویکھیا ہے، کیونکہ کتاب زندگی دی ازمائشاں والی کتاب ہے. ہن جدوں باپ نے بیٹے نال گفتگو کیتی تے حضرت اسماعیل علیہ السلام نے اے نہیں کیا کہ ابا جان خواب تے ہو سکدے نے عام بھی، کیونکہ نبی نے، نبی نو پتہ ہے نبی دا خواب عام نہیں ہوندا، نبی دا خواب وہی الہی ہوندا ہے، نبی دا خواب وہی الہی ہوندا ہے. بلکہ اے تہاڈی میری گل تے ایک پاسے وہابیاں دا مولوی ابن قیم اپنی کتاب کتاب الروح دے اندر لکھدا ہے کہ کسے اللہ دے مقبول بندے نو، کسے مومن بندے نو وی خواب آ جائے نا تے او دی وی خواب سچی ہوندی، اور او دی خواب تے وی پھر قانون بن جاندا ہے. جس طرح صحابہ کرام نے اذان خواب وچ انہاں ویکھی تے پھر انہاں نے سرکار دی بارگاہ وچ آ کے اے اپنیاں خواباں نو پیش کر دیتا کہ حضور اذان جڑی ہے نا اسا خواب وچ ویکھی تے پانچ ٹائم اذان پڑھی جا رہی. اے صحابہ نو خواب آئی. میرے آقا دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹا میں خواب ویکھیا ہے، تے اسماعیل علیہ السلام نے اے نہیں کیا کہ ابا جان اے خواب کوئی عام بھی ہو سکتا ہے، بلکہ آپ نے کیا، قال یا ابت فعل ما تؤمر، ابا جان جلدی کرو جس دا میرے اللہ نے حکم دیتا ہے، اے خواب نہیں بلکہ رب دا حکم ہے، اے خواب نہیں رب دا حکم ہے. ابا جان ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جان جدو میرے گلے تے چھری چلے گی تہاڈا بیٹا صابرین دی جماعت دا وقار قائم رکھے گا. ابا جان میں صابراں دا سردار بن جاواں گا انشاءاللہ. ابا جان جلدی کرو دیر نہ کرو جس دا میرے مالک نے حکم دیتا ہے. اللہ کریم فرماندا فلما اسلم وتلہ للجبین. فرمایا باپ لٹان تے بیٹا لیٹن تے راضی ہو گئے، بیٹا لیٹن تے راضی ہو گئے. ہن جدوں دوویں باپ تے بیٹا رضا مند ہو گئے، اے ہے کہ اے قرب قربانی کی ہے. مفتی احمد یار خان صاحب نعیمی گجراتی رحمت اللہ علیہ نے لکھے ہے، آپ کہندے نے عید قربان جذبہ اے سار کی تصویر ہے، عید قربان جذبہ اے سار کی تصویر ہے، ایک درخشاں خواب ابراہیم کی تعبیر ہے. ہن جناب ابراہیم علیہ السلام نے بیٹے نو لٹان تے راضی، حضرت اسماعیل علیہ السلام لیٹن تے راضی،
رب فرماندا باپ لٹان تے بیٹا لٹن تے راضی ہو گئے باپ ذبح کرن تے بیٹا ذبحون تے راضی ہو گئے اسماعیل علیہ السلام نے عرض کیتا ابا حضور میں ذبح تے ہو جانا لیکن میریاں کچھ گلاں نے فرمایا بیٹا دسو ابا جان اک تے میریاں پیراں وچ رسی پا لینا جدوں تسی میرے گلے تے چھری رکھو کدھرے میری کلت ہل کے تواڈے جسم نو نہ لگ جائے بے ادبی نہ ہو جائے آپ نے درس دتا کہ کامیابی او دا قرب تائی ملدا اے جے ماپیاں دے ادب وچ حاصل کریے جے ماپیاں دے ادب وچ او دا قرب حاصل کریے میرے آقا دے غلاموں فرمایا عرض کیتا ابا حضور میرے پیراں وچ رسی پا لینا ہن پیراں وچ رسی جناب ابراہیم علیہ السلام نے پا لئی اور دوسری عرض کیتا ابا حضور اپنی آنکھاں تے پٹی بن لینا کیونکہ تہاڈا ضعیفی دا عالم اے تے تہاڈا ضعیفی دا عالم اے میں تہاڈا اکلوتا بیٹا واں کدھرے تہاڈے دل وچ رحم آ جائے تے رب کریم دی رضا تو محروم نہ رہ جائیے اس واسطے اپنی اکھاں تے پٹی بن لینا اور ابا جان تیسری گل اے وے کہ میں اپنے کھلے آسمان دے تھلے اپنی ماں دا سہارا سا میری خون آلود کمیز میری اماں حاجرہ نو دے دینا جدوں میری ماں نو میری یاد ستایا کرے اس ویلے میری کمیز نو میرے خون نو سنگ کے میری یاد نو تازہ کر لیا کرن گیاں ہن میرے آقا دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اسماعیل علیہ السلام نے اے پکیاں کر دتیاں جدوں پکیاں کر دتیاں پھر حضرت ابراہیم علیہ السلام نے بیٹے نو لٹا دتا چھری رکھی جدوں گلے تے چھری رکھی چھری چلائی چھری چلدی نہیں چھری چلدی نہیں میرے آقا دے غلاموں پھر کی ہویا حضرت ابراہیم علیہ السلام نے پتھر تے چھری ماری تے پتھر دے چھری نے ٹوٹے کر دیتے پتھر وچ نشان پہ گیا تے فرماندے نے چھریے اسماعیل دا گلا سخت نہیں پتھر نالوں اے کیوں نہیں کٹ دی چھری بول کے کہندی اے یا اللہ مینوں زبان دے میں تیرے خلیل نو جواب دے سکاں ہن چھری نو زبان ملی تے چھری کہندی اے میرے پیارے خلیل اے تاں دسو جدوں تسی اگ وچ گئے سو تے اگ دا کم سی ساڑنا اگ نے تہانوں جلا آیا کیوں نہیں اگے شریے ادھر تے رب دا حکم سی اس وجہ تو اگ نے نہیں مینوں جلایا تے شری کہندی اے خلیل پھر میرے کولوں وی سنو الخلیل یا مرنی بالقطع مرتم والجلیل ینحانی صغینا مرہ شری کہندی اے کہ رب دے پیارے خلیل تساں تے مینوں ایک ویری حکم دتا ہے شریے چل تے رب مینوں 70 ویری حکم دتا ہے شریے خبردار اگر میرے اسماعیل دا ایک وال بھی کٹیا گیا تینوں ساری زندگی دوزخ دی اگ وچ سڑنا پینا ہے اے تے 70 ویری مینوں خبردار دا حکم ملیا ہے تے میں کی کراں میرے آقا دے غلاموں بلکہ ایتھوں تک بھی آندا ہے کہ رب دے پیارے خلیل نے دو نفل پڑھے تے دعا کیتی یا اللہ امتحان وچ ناکام نہ کر دیویں پھر شری رکھی مختصر کرنا ٹائم بھی کافی ہو گیا ہے جدوں شری رکھی گلے تے اتوں آواز آئی ونا دئینا ہو آئی آئی براہی اے ابراہیم رک جاؤ ندا دیتی قد صدق تر رؤیا رک جاؤ یا اللہ میں تمنا پوری کر کے جانا ہے یا اللہ میں تیری رضا نو حاصل کر کے جانا فرمایا میرے خلیل رک جاؤ تواڈی پوری ہو گئی ہے اگر رکھ لیا ہے تے اساں رکھ لیا ہے تہاڈی پوری ہو گئی ہے یا اللہ میں تمنا پوری کر کے جاواں گا ہن جدوں ابراہیم علیہ السلام میدان وچ نے ادھر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی روح بولی تے عرض کیتا دادا جان کوئی گل نہیں ابتدا تسی کر چلے ہو انتہا میں کر دیاں گا
خواب تساں ویکھیے تعبیر تواڈی میں پوری کر دیاں گا ادھر جناب اسماعیل علیہ السلام آپ لیٹے ہوئے نے ادھروں جبریل امین جنت وچوں دمبا لے کے ٹرے دمبا لے کے نکلے تے آواز دتی اللہ اکبر اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے جدو سونا دمبا ویکھیا تے آپ نے پڑھیا لا الہ الا اللہ واللہ اکبر اسماعیل علیہ السلام جدو اٹھے امتحان وچ کامیاب ہو گئے تے کہندے نے وللہ الحمد انہاں تنہ ہستیاں دا رل کے بولنا تکبیر بن گئی تواڈے تے میرے آقا نے فرمایا جڑا انہاں نوں ایام تشریق وچ پڑھے انہوں ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام تے جبریل علیہ السلام جندہ ثواب ملے گا جو انہوں نے پڑھیا ایام تشریق اے جڑے نے ایام تشریق نے نو ذی الحج دی فجر تو لے کے تیرہ دی اثر تک نماز فجر تو بعد نماز فرض تو بعد ہر نماز فرض تو بعد اے تکبیراں پڑھنیاں واجب نے وذکر اللہ فی ایام معدودات فرمایا اے گنتی دے دنہ وچ خاص دنہ وچ اللہ دا ذکر کرو اے اوہی خاص دن نے کہ جنہ وچ اے اللہ پاک دی حمد پڑھی جاندی ہے اے تکبیر اے نے تنہ ہستیاں دا رل کے بولنا تکبیر بنی ہے میرے آقا دے غلاموں ہن اسماعیل علیہ السلام بچ گئے یا اللہ اے اسماعیل علیہ السلام تے بچ گئے دمبا ذبح ہو گیا فرمایا میرے خلیل پریشان نہ ہو وہ وفدیناہ بذبح عظیم اسا فدیہ دے کے بچا لیا وڈا فدیہ دے کے بچا لیا ہے تے دمبا سی لیکن وفدیناہ بذبح عظیم کیوں فرمایا گیا کہ حضرت اسماعیل علیہ السلام دی جگہ تے خاص فدیہ حضرت امام حسین دی ذات نے حضرت امام حسین دی ذات نے حضرت امام حسین دی ذات نے تے رب کریم فرمانا وفدیناہ بذبح عظیم اسا فدیہ دے کے بچا لیا وترکنا علیہ فی الآخرین فرمایا اے میرے خلیل اسا تواڈے اسماعیل دا سر صدقہ قیامت تک اسا مناندے ہی رواں گے انہاں دیاں یاداں مناؤندے ہی رواں گے پتہ اے چلیا کہ بزرگاں دیاں یاداں مناونیاں پاکاں دیاں یاداں مناونیاں اے شرک نہیں بلکہ اللہ کریم دے حکم دے مطابق اے انبیاء دی سنت بھی ہے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ فرمایا قیامت تک جشن چلتا رہے گا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ اے میرے ابراہیم تواڈے تے سلام ہوے تساں ازمائش وچ کامیاب ہوئے ہو جدوں اسماعیل علیہ السلام چھری تھلے آپ چھری تھلے نکلے بچ گئے میرے آقا دے غلاموں پھر حضرت اسماعیل علیہ السلام نے عرض کیتا مولا مینو رکھیا کیوں سی فرمایا اس واسطے اسماعیل تسا نور مصطفیٰ دے امین جے تسا نور مصطفیٰ دے امین جے چھری کے نیچے سے بچانا اس لیے منظور تھا کیونکہ تیری پہچانی میں محمد مصطفیٰ کا نور تھا ہن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں اسماعیل علیہ السلام بچ گئے جدوں آپ کامیاب ہوئے امتحان وچ رب کریم فرمایا میرے خلیل کلہ بیٹا لے کے آئے سو میری رضا واسطے میری راہ وچ قربان کرن واسطے اساں رکھ لیا ہے جاؤ تہانوں اساں دوسرے بیٹے دی بھی بشارت دینے ہاں وبشرناہ باسحاق نبیا من الصالحین پھر آپ نو ایک قربانی والے واقعہ تو بعد حضرت ابراہیم علیہ السلام نو حضرت سارہ وچوں اللہ کریم نے اسحاق علیہ السلام عطا فرمائے اللہ کریم نے پھر بشارت دیتی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دیوانوں اس ہی منظر دے نال جڑا اے واقعہ قربانی دا بیان کیتا ہے اے دے نال ہی اللہ کریم نے نال ہی ایت کریمہ نازل فرما دیتی وبشرناہ باسحاق نبیا من الصالحین اے میرے نبی اساں تہانوں حضرت اسحاق علیہ السلام دی بشارت دینے ہاں اللہ تعالیٰ حضرت اسماعیل علیہ السلام دی عظمت دا صدقہ تہاڈی میری حاضری قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین ماسٹر صاحب نے کافی ماشاءاللہ علماء دیاں سیڑھیاں کیسٹاں لیندیاں نے میری آواز وچ بھی تے جنہاں دوستاں نوں ضرورت ہوئے او لے کے جمعے تو بعد جاؤں